جی دوستو، سب توں پہلے میرے آل دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ اور میرے جتنے کی دوست مسلمان مومن بھرا نیں، میری دلی دعا ہے کہ اس ٹائم جس پریشانی دے وچ مبتلا ہاں اسی، اس موذی مرض دے وچ، اللہ پاک انہاں نوں شفا دیوے اور اللہ پاک اپنے نبی پاک دی نبوت دا وسیلہ ساڈے مسلماناں تے رحم کرے، اس موذی مرض توں دور رکھے۔ اور میرے بہت ہی پیارے بھائی جو کہ کسے تعارف دے محتاج نہیں، پیر مجاہد ہاشمی المعروف گوگے شاہ صاحب، انہاں دی فرمائش تے دوستو میں تہاڈے نال مخاطب ہویا۔ انہاں دی فرمائش تے میں ویڈیو بنا رہیا۔ انہاں اک یوٹیوب چینل بنایا ہے، اوہنوں دوستو لائک we کرنا، سبسکرائب وی کرنا، کمنٹس وی کرنا اور اپنی رائے توں آگاہ وی کرنا۔ سارے دوستاں دا میں شکر گزار ہاں۔ اور ساڈے بہت ہی پیارے بھائی نیں، بہت ہی اچھے لفظاں دے لکھاری نیں، جو کہ کسے تعارف دے محتاج نہیں۔ اللہ پاک میرے سارے مسلمان مومن بھراواں نوں شاد و آباد رکھے اور اپنے حبیب دا صدقہ ساڈے مسلماناں تے رحم فرمائے۔ میری دلی دعا ہے اور تہاڈیاں وی دعاواں دی ضرورت ہے دوستو۔ تے اپنی رائے توں ضرور آگاہ کرنا ہے۔ ساڈے بہت ہی پیارے بھائی نیں، محترم نیں ساڈے واسطے۔ اور جاندیاں جاندیاں اک بار پھر میں ریکویسٹ کردا پیاں کہ چینل نوں لائک کرنا، سبسکرائب کرنا، شیئر کرنا، کمنٹس کرنا نہیں بھلنا۔ دوستو، کہ اللہ ہر دیاں ہر ویلے سندا اے، کوئی بے شک کر کے ویکھے۔ جیں نیڑیوں رب نوں ویکھنا اے، سر سجدے دھر کے ویکھے۔ اللہ پاک دا فضل نہ ہووے تاں کوئی جھولیاں بھر کے ویکھے۔ معصیت تے فریاد ڈھائی ویندی، کوئی رب توں ڈر کے ویکھے۔ والسلام علیکم۔ دعاواں چ یاد رکھنا دوستو۔